الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں جناب تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے، ہمیشہ انسان دے نال آندا ہے۔ آواز دے بارے دس دینا، آواز کس طریقے دی آ رہی؟ جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ بے پناہ شکریہ جتنے کہ احباب میری براڈ تے آندے نیں۔ جناب، اللہ دے بابرکت نام توں آغاز کر لئیے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے، دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے، پردے پاون والا۔ سب توں پہلے جناب محمد فیاض عطاری صاحب تشریف فرما ہوئے نیں اور میں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنا، آکھدے پئے نیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوسرے نمبر تے شوکت بھٹی صاحب آئے نیں عمان دی سرزمین توں، جی آیاں نوں، خوش آمدید۔ جناب شوکت بھٹی صاحب، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ براڈ نوں لائک کر دینا، اس توں علاوہ وی اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی وزٹ فرما لینا۔ تیسرے نمبر تے آئے نیں گیلانی ڈیوائس ڈویلپر، آکھدے پئے نیں السلام علیکم۔ بے حد شکریہ جناب گیلانی ڈویلپر، ساڈی براڈ تے تشریف فرما ہوئے نیں۔ تیسرے نمبر تے پریتم کمبوج انڈیا توں نیں ساڈے نال۔ تہاڈا ساریاں دا بے پناہ شکریہ، براڈ نوں لائک کر دینا اور اس توں علاوہ وی اک اپنا چینل خیال ٹی وی دے۔ آواز بالکل ٹھیک ٹھاک آ رہی ہے۔ بے حد شکریہ بھائی محمد فیاض عطاری صاحب تہاڈا، تسی سانوں اپڈیٹ کر رہے ہو۔ اللہ پاک تہانوں دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اچھا، سب توں پہلے تاں آپاں ایہہ گل بات کرنی ہے عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب اور محمد فیاض عطاری صاحب، پریتم کمبوج، تسی یقیناً ایہہ وی لاگ ویکھیا ہونا جیہڑا اس توں میں پہلے اپلوڈ کر چکا، تسی یقیناً اوہ وی لاگ ویکھیا۔ اوہدے وچ تہانوں جیہڑی جگہ توں خرابی نظر آئی ہے، پلیز تسی لکھ کے سینڈ کر دینا تاکہ مینوں پتہ چلے کہ اس تے خرابی جناب کوئی نہ کوئی ہے، جیہدی وجہ نال حافظ ناصر نے اوہدے تھلے کمنٹ کیتا کہ جناب ساڈے کول بھئی ایویں ویہلی واہ واہ نہیں ہوندی۔ اوہدے چ کی خرابی ہے، مینوں اس خرابی دا نہیں پتہ چلیا۔ تسی وی لاگ اوہ ویکھ چکے ہو، تسی ضرور دس دینا کہ اوہدے وچ کیہڑی ایسی گل غلط ہوئی ہے جیہدی وجہ نال حافظ جی ہوراں نے تنقید دا نشانہ بنایا۔ جی ہم نے دیکھا ہے وی لاگ آج کا۔ فیاض عطاری صاحب، تسی اوہدے بارے فیر ایتھے کمنٹ پاس کرو نا لائیو براڈ تے، تاکہ جناب تسی وی گواہ ہو جاؤ اور تسی یقیناً وی لاگ ویکھیا، اگر تہانوں اوہدے وچ کوئی خرابی نظر آئی ہے تے میرے نال ضرور جناب شیئر کرنا۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، جی بھائی جان، میں نے وہ کمنٹ بھی دیکھا حافظ ناصر کا، اس میں کون سی بات ہے وہ کہہ رہے ہیں کہ مجھے سمجھ میں نہیں آئی۔ اچھا جناب شوکت بھٹی صاحب، میں ایہی پچھنا چاہ رہیا کہ ایہہ تنقید ہوندی ہے جناب کسے اس گل تے، جیہڑی گل وچ کوئی خرابی نظر آوے، تے انہاں ویڈیو دے اُتے اسی جا کے اوہ جیہے کدی وی کمنٹ نہیں کردے اور اسی انہاں نوں تنقید دا نشانہ بنانے آں۔ اک تاں انہاں نال اسی برادرانہ جناب اوہ کر رہے ہونے آں بھئی ساڈے برادر نیں، بھائی نیں، اور دوسرے نمبر تے جناب اسی اوہ چوہے دی طرح اوہناں دی ہی جڑاں نوں کٹن نوں لگے ہونے آں۔ ہن ہر بندے نوں تاں نہیں پتہ بھئی حافظ ناصر تے میرا کی تعلق واسطہ ہے، لیکن ہر بندے نے جدوں ویڈیو ویکھنی تاں کمنٹ ویکھنا، میں کمنٹ ڈیلیٹ نہیں کیتا، اوتھے پیا۔ یا فیر اوہنوں لوک زیادہ برا آکھن لگ پین گے، اوہنوں آکھن لگ پین گے کہ ایہہ بندہ کوئی جیلس ہو رہیا یا کوئی ساڑ کر رہیا، یا مینوں کہن لگ پین گے شاید ایہنے کوئی غلط وچ گل کیتی۔ لیکن وی لاگ ویکھن توں بعد ہن پتہ چلے گا کہ اس وی لاگ وچ کوئی وی ایسی غلط گل نہیں ہے۔ اس میں سچ زیادہ ہے، اس لیے کچھ لوگوں سے سچ ہضم نہیں ہوتا۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں۔ شوکت بھٹی صاحب، اگر جے تہانوں لگدا ہے کہ اوہدے وچ کوئی ایسی کوئی خرابی ہے، تے جناب تسی میری یوٹیوب فیملی دا حصہ ہو، تسی جناب مکمل حق رکھدے ہو، تسی مینوں کہہ سکدے ہو کہ میں اوہ جا کے وی لاگ جیہڑا ہے اوہ ان لسٹڈ کر دیواں یا ڈیلیٹ کر دیواں یا کی کرنا چاہیدا، ضرور تسی دس دیو، نہیں تے فیر حافظ صاحب نال تسی خود ہی ایہہ گل کرنی۔ بھائی جان، مجھے نہیں لگتا کہ اس میں کوئی خرابی ہے۔ شوکت بھٹی صاحب، میں تہاڈا بے پناہ شکریہ۔ پریتم کمبوج صاحب، تسی کی آکھدے ہو؟ تسی وی اپنی رائے دا اظہار ضرور کر کے جانا، کیونکہ تسی وی اوہ وی لاگ ویکھ چکے ہو۔ جتنے کہ احباب میری براڈ تے ہو، ساریاں دا جی آیاں نوں، خوش آمدید۔ تہاڈا اسی خیر مقدم کرنے آں جناب، تسی ساڈی براڈ تے آئے اور ساڈا آ کے مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ براڈ نوں لائک کر دینا اور سانوں جناب کمنٹ دے دینا، تسی کیہڑی جگہ توں سانوں ویکھ رہے ہو۔ اللہ پاک تہاڈے ایمان دا بھلا کرے، تہاڈی جان دا بھلا کرے اور تہانوں کدی وی کچھ غم دا سایہ نہ آوے۔ تے فیر شعر و شاعری دی طرف اسی آ رہے ہاں۔ عباس بھٹی دا وی انتظار ہے، اوہ وی تشریف لے کے آ جاندے نیں۔ ساڈے سوہنے تے سنکھے ویر، عمان دے نال انہاں دا تعلق ہے، شوکت بھٹی اور عباس بھٹی، اور انہاں دے متعلق جناب تعریفانہ جملے مینوں اج سنن نوں ملے تے مینوں بڑا اچھا لگا۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، حافظ بول رہا تھا کہ کسی ٹاپک پر بات کرنا۔ کی مطلب جی، کسے ٹاپک تے گل کرنا؟ بھائی جان، مجھے معلوم نہیں حافظ ناصر کو کیا پرابلم ہے۔ جناب، اوہنوں جو وی پرابلم ہے نا جی، میں چینل اتے میں آیا، میں چینل، ایہہ میرے توں بعد وچ آون لگے نیں جناب اس چینل تے۔ اس توں پہلے وی میں لائیو کر رہیا، تہانوں پتہ ہے شوکت بھٹی صاحب یا نہیں ہے۔ تے آپ کافی عرصے توں کر رہیا، 6 سال توں۔ میں پہلے اپنا فیس بک تے آسوں، فیر خیال ٹی وی تے چلا گیا، فیر میں ایہہ پنجابی وسیب تے آ گیا۔ کافی دناں توں کر رہیا اور واحد ایہہ بندہ ہے کہ جس نے مینوں جناب آ کے اس طریقے تنقید دا نشانہ بنایا، نہیں تے مینوں کدی وی کسے نے، کیونکہ میں کوئی غیر معیاری گفتگو ایتھے آ کے نہیں کردا اور نہ ہی میں کدی کسے دی ذات اتے جناب ٹارگٹ کیتا کسے دی ذات نوں اور نہ ہی کسے the self respect نوں میں کدی چھیڑ چھاڑ کیتی۔ تسی میرے نال براڈ تے آؤندے ہو، تسی میرے واسطے عزت دی جگہ ہو جناب، میں تہاڈی رسپیکٹ کردا، تسی میرے بھائی ہو، تسی محبتاں لے کے آؤندے ہو۔ اللہ پاک تہاڈے ایمان دا بھلا کرے، تہاڈی جان دا بھلا کرے۔ پنجابی وسیب کی ایک سال سے براڈ چل رہی ہے، ماشاءاللہ۔ بالکل جی، ایک سال توں ایہہ براڈ چل رہی ہے اور تسی میرے نال لوگ کچھ زیادہ دیر توں وی آ رہے نیں۔ فیاض عطاری صاحب شروع توں ہی میرے نال آ رہے نیں اور شاید فیاض عطاری صاحب نے مینوں ایہہ گل کیتی ہے کہ تسی، میں بائی the V broad تے آیا سی تے فیاض عطاری نے آکھیا بھئی بڑا لطف آیا، تسی روزانہ براڈ تے آیا کرو، اس واسطے میں باقاعدہ براڈ کر لئی۔ عباس بھائی جان ابھی نہیں آئے گا، وہ سویا ہوا ہے۔ اوہنوں بالکل ستا رہن دیو جی، اوہنوں جگانا نہیں۔ اونج ویسے میں گل کیتی کہ اوہنوں اسی، چلو کم از کم بعد وچ وی لاگ ویکھے گا تاں اوہنوں اتنا اندازہ ہووے کہ اسی اوہناں نوں جناب وی لاگ وچ یاد کردے رہے ہاں۔ مجاہد علی آئے نیں جناب ساڈے نال۔ مجاہد علی آکھدے پئے نیں، السلام علیکم۔ مجاہد علی صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے تشریف لے کے آئے، تہانوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، اس براڈ دے اتے جناب شعر و شاعری ہوندی تے گلاں باتاں ہوندیاں نیں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور تہانوں لگے کہ تسی اگر شاعری دا شوق رکھدے ہو یا کوئی اس طریقے دی گفتگو دا، تے فیر ایہہ براڈ تہاڈے واسطے۔ جناب پریتم کمبوج آکھدے پئے نیں، ہم آپ کو فون کر کے بتا دیں گے جی، بتائیں گے جی۔ تسی جناب کمنٹ جدوں کردے ہو، ویڈیو دے تھلے کردے ہو، تے ہن فون کر کے کیوں دسو گے؟ ہن وی تے ویڈیو دے تھلے ہی تسی کمنٹ کرو نا، تاکہ مینوں پتہ چلے، میرے ویور نوں وی پتہ چلے کہ ایسی کیہڑی خرابی ہو گئی ہے، کیونکہ تسی سارے میری یوٹیوب فیملی دا حصہ ہو۔ اسی اکے پلیٹ فارم تے بیٹھ کے گفتگو کرنے آں۔ اگر ولاگ میں کوئی خرابی ہوتی تو ہم لازمی بتاتے۔ بالکل جی، تہاڈا حق بندا، اگر تہانوں لگے کہ، مینوں تے ایہہ خطرہ پے گیا سی کہ شاید میں ولاگ وچ کوئی غلط گل کر دتی ہے، جیہدی وجہ نال، حافظ صاحب میرے خیر خواہ نیں۔ تہاڈا خیر خواہ اوہ بندہ ہوندا جیہڑا تہانوں غلطی توں روکدا ہے، اوہ تہاڈا سب توں وڈا خیر خواہ ہوندا ہے۔ ایہو جیہے بندے نوں تسی کدی سونے دی قیمت نال وی جناب نہیں خراب کرنا، کیونکہ اوہ بڑا قیمتی بندہ ہوندا۔ پاک علی فرمائندے نیں کہ تہاڈا سچا دوست اوہ ہے جیہڑا تہانوں کسے گناہ توں روکے۔ جناب، اجڑے یار مقدراں دے، نصیب ویران دا حال نہ پچھ، توں شاکر آپ سیاݨا ایں، ساڈے چہرے پڑھ حالات نہ پچھ۔ بھائی واہ، واہ، واہ۔ شوکت بھٹی صاحب، بے حد شکریہ، تسی میدان وچ اترے ہو۔ پہلے شعر دی جناب تسی ابتدا کیتی ہے۔ کوئی خرابی نہیں ہے جی۔ پریتم کمبوج جی، بے حد شکریہ تہاڈا، تسی وی اس گل دی تائید کر رہے ہو۔ ووٹ زیادہ ہو گئے نیں، ہن حافظ بچ گیا مگر کلا۔ ہن فیر حافظ نال تسی ہی گل کرنی کہ اوہدے وچ تہانوں جیہڑی خرابی لگی سانوں وی دس، تاکہ اسی وی اوہ ولاگ دا حصہ ہیں اور اوہ ولاگ بعد وچ فیملیاں نے وی ویکھنا ہے، بچیاں نے وی ویکھنا ہے اور اوہ ولاگ رہندی دنیا، مطلب رہندی زندگی تک پیا رہنا ہے۔ اگر لگدا ہے کہ کوئی خرابی تاں اسی اج ہی درست کر لئیے اوہنوں۔ بار بار فیر مینوں خطرہ، مطلب میں اس جستجو وچ، اس خیال وچ میں مبتلا نہ رہواں کہ اوہدے وچ کوئی خرابی سی تے مینوں پتہ نہ چلیا۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ پہلا ابیات میں تہاڈی طرف بھیج رہیا اور ابیات سن کے تے لطف اندوز ہو جانا۔ بھائی جان، ولاگ ٹھیک تھا، حافظ ناصر کو چھوڑیں۔ اچھا جناب، ٹھیک ہے جی، چھڈ دتا جی۔ جناب شوکت بھٹی صاحب، شعر سماعت کرو اور شعر سماعت کر کے۔ اول عمرے درشن کر کے قسمت دا، میں غربت نوں راٹھاں وانگ نبھایا اے۔ اور سدھا رستہ لبھنا اوکھا ہوندا اے، سدھا رستہ لبھنا اوکھا ہوندا اے، جتھے اپنا رہبر دشمن بن جاوے۔ بالکل جناب، جب کامیابی ملنے لگے تو حاسدین بڑھ جاتے ہیں۔ جناب، میں اوہنوں حاسد تے نہیں آکھ سکدا، بہرحال اوہدے کول پچھاں گے ضرور۔ سدھا رستہ لبھنا اوکھا ہوندا اے، جتھے اپنا رہبر دشمن بن جاوے۔ اور خبرے کی تبدیلی اے اج موسم وچ، ساون رت وی سینہ ساڑی جاندی اے، ساون رت وی سینہ ساڑی جاندی اے۔ اور آفریا پھردا اے ٹولا بدل دا، ایہنوں ہک ہوا دا جھولا کافی اے۔ جناب عطاری صاحب، کیا حال ہیں بھائی جان؟ جی شوکت بھٹی صاحب جناب تہانوں مخاطب کر رہے نیں عطاری صاحب، اور انہاں نوں تسی اپنے حال حوال دیو۔ جیہدے ایتھے پنجے عیب شرعی نیں جیہدے وچ، اوہ وی پنج پریں دا بنیا پھردا اے۔ ایتھے پنجے عیب شرعی نیں جیہدے وچ، اوہ وی پنج پریں دا بنیا پھردا اے۔ اور شعر ویکھیا، کیڈا خوبصورت شعر میں پیش کر رہیا جناب۔ ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا اے، آپس وچ لڑائی دو تہذیباں دی۔ ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا اے، آپس وچ لڑائی دو تہذیباں دی۔ جناب، بے حد شکریہ جناب تہاڈا، مجاہد علی صاحب۔ ایہہ ماجد مجاہد ہی ہے نا؟ جناب، اوہ مینوں داد دے رہے نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ واہ جی واہ، کمالاں، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ پریتم کمبوج، حافظ بول رہا تھا کہ کیمرہ اونلی، آپ نے پھر رکھا۔ اچھا، چلو بہرحال جیویں وی ہے جی، میرے ولاگ ایسے طریقے ہی آنے نیں۔ میں ایڈا کوئی پروفیشنل بندہ نہیں۔ خیال ٹی وی یوٹیوب چینل اپنا پروفیشنل ہے، اوہنوں ضرور وزٹ کر لینا جناب۔ بھائی جان، حافظ ناصر سے براڈ کے اوپر نہیں پوچھنا، آپ ڈائریکٹ اس کو کال کر کے ادھر ہی بات کر لیں، ادھر ہی ختم کر لیں۔ بالکل جی شوکت بھٹی صاحب، ایسے طریقے کراں گے۔ ایہہ تاں تہاڈے کول پچھنا ضروری آ نا۔ جی جی، مجاہد علی نام ہے۔ مجاہد صاحب، بے حد شکریہ تہاڈا۔ اچھا جناب، ایہہ تہاڈے کول پچھنا کہ تسی میرے یوٹیوب فیملی دا حصہ ہو، تسی میرے ویور ہو، تسی ولاگ ویکھدے ہو، اگر تہاڈے واسطے میں فیر اچھا کوئی مواد نہ بھیج سکاں تاں اوہ میرے واسطے اوہ اک ناانصافی ہوئے گی۔ اس واسطے تہاڈے کول رائے لینا ضروری ہے، باقی اسی کال تے گل کراں گے۔ اور ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا اے، آپس وچ لڑائی دو تہذیباں دی، دھوڑ بنے ہوئے آں جیہڑیاں راہواں دی۔ دل نذرانہ لے کے ایتھے نکلے ساں، دل نذرانہ لے کے ایتھے نکلے ساں، اور ساری عمر اڈیک، واہ جی واہ، فیض عطاری صاحب، بے حد شکریہ تہاڈا۔ ساری عمر اڈیکاں جیہدیاں رکھیاں نیں، آخر اک دن اوہ سورج وی ابھرے گا، آخر اک دن اوہ سورج وی ابھرے گا، اور بالکل ضرور ابھرے گا۔ اور دل جے دنیا نال رلن نوں کردا ای، سوچ کھاں ایہدے جتنا اچا اڈ لیسیں، سوچ کھاں ایہدے جتنا اچا اڈ لیسیں۔ اور اوہ ایہدوں ودھ کمزوری کیہڑی ہونی اے، لکھنا پڑھنا وی ہن اوکھا لگدا اے، لکھنا پڑھنا وی ہن اوکھا لگدا اے۔ اور جیہڑا چوکھا داڑھی کولوں ڈردا اے، نیٹو کولوں پڑھ کے آیا ہونا اے۔ اگر بھائی جان آپ حافظ ناصر کو براڈ کے اوپر پوچھیں گے نا تو بات لمبی ہو جائے گی، فائدہ کوئی نہیں۔ بالکل جناب شوکت بھٹی صاحب، میں نہیں پچھدا، تہاڈی گل مینوں سمجھ آ گئی، بے حد شکریہ۔ لگدا اے جے وس کوئی تاں لا ویکھو، خیر تے شر دا جھگڑا ودھیا جاندا اے۔ لگدا اے کوئی وس، واہ واہ واہ، شوکت بھٹی صاحب سلامت رہو۔ لگدا اے جے وس کوئی تاں لا ویکھو، خیر تے شر دا جھگڑا ودھیا جاندا اے۔ اور اوہنوں جے عزت دا جینا راس نہیں، مرن دے بارے ہی کجھ سوچ لوے، مرن دے بارے ہی کجھ سوچ کے ویکھ لوے۔ اور تاں جے چانن ملدا روے حیاتی نوں، شرم دا دیوا بال ہی رکھیا کر۔ جیو استاد جیو، کمال ہو گئے۔ شوکت بھٹی صاحب، تسی جیو اور سدا دسیو اور تہاڈے نیڑے کدی کوئی غم نہ آوے۔ بولن والے بھاویں چپ سہیڑ لون، سچ لکھاری نے تے لکھدے رہنا اے، سچ لکھاری نے تے لکھدے رہنا اے۔ اور اوہنے بھاویں اکو رکھ ہی وڈھیا اے، خبرے کنے پکھو روندے بیٹھے نیں۔ اوہنے بھاویں اکو رکھ ہی وڈھیا اے، خبرے کنے پکھو روندے بیٹھے نیں۔ اور جینوں ویکھو بھجیا نسیا پھردا اے، جینوں ویکھو بھجیا نسیا پھردا اے۔ اللہ جانے کی ہویا اے لوکاں نوں، اللہ جانے کی ہویا اے لوکاں نوں۔ شعر ویکھیا کیڈا سوہنا کہ اک پاسے مشروب زمانے سارے دے، میرے دیس دا گنا سجنو اک پاسے۔ کیا بات ہے شوکت بھٹی، تہاڈی وی کیا بات ہے۔ کمنٹ جناب تسی جی بھر کے کر رہے ہو اور بڑی داد عطا کر رہے ہو۔ اللہ پاک تہانوں عمر دراز فرماوے اور تہانوں سلامت رکھے۔ ساری عمر کھپا کے اپنے جذبے میں کاغذ اتے شیشے وانگ سجائے نیں، اور قاری نے تے ایہو سوچ کے پڑھنا اے، کوئی سر دی گل تاں ہوسی شعر دے وچ، کوئی سر دی گل تے ہوسی۔ اور ون سونے موڑ بدلدا رہندا اے، مکن دے وچ نہیں آوندا پینڈا آساں دا، مکن وچ نہیں آوندا پینڈا آساں دا۔ اور گلاں دے وچ اک دوجے توں وادھو نیں۔ کون کھرا تے خبرے کیہڑا کھوٹا اے، کون کھرا تے خبرے کیہڑا کھوٹا اے۔ اور شعر ویکھیا کہ بن کدے نہیں رکھدے غیر سہارے دی۔ جی ساڈا وی محمد علی بھائی سدا جیو، خوش رہو۔ شوکت بھٹی صاحب، تسی وی جیو۔ فیاض عطاری صاحب، دیساں دا راجہ، ہڈوں ہی چکر۔ اچھا جناب، جینوں دل دا سکھ سکون ہی نہیں ملنا، کی کرسی اوہ دنیا دی اس دولت نوں؟ اور شعر ویکھیا کہ سانجھ سلوک نہیں لبھنا اوہنوں پنڈاں جیہا۔ شہر دے وچ گھر لے کے اوکھا ہو جاسی، شہر دے وچ گھر لے کے اوکھا ہو جاسی۔ آپ کا نیٹ ورک سلو ہے، سلو ہے نیٹ ورک۔ اچھا، تہاڈے کول صحیح ہے اپنا بھٹی صاحب اور فیاض عطاری صاحب، تہاڈے کول ویڈیو صحیح آ رہی ہے، رک رک کے آ رہی، آواز دے وچ کوئی پرابلم ہو رہیا ہے، کی ہو رہیا جناب، ایہہ ضرور دس دینا کہ آکھدے پئے نیں پریتم کمبوج جی ہوری آکھدے پئے نیں کہ نیٹ دا تہاڈا سلو ہے، کوئی نیٹ the issue ہے۔ ایہہ ضرور تسی مینوں دس دینا بھئی میں ایویں نہ لگا ہویا ہوواں اور ساڈا جناب فیر کم خراب ہی نہ ہو رہیا ہووے۔ ضرور دس دیا جے، تہاڈی مہربانی۔ آواز بالکل ٹھیک آ رہی، کوئی ویڈیو تے نہیں رک رہی کوئی۔ آواز تے ٹھیک آ رہی، ویڈیو تے نہیں رک رہی۔ اور میری جاچے اوہ بندہ خوش قسمت ہے جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے، جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے۔ اور میری جاچے اوہ بندہ خوش قسمت ہے جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے۔ بے حد شکریہ جناب تہاڈا ساریاں دا۔ اک منٹ میں، اچھا۔ جناب، بے حد شکریہ جتنے کہ احباب میری براڈ تے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ مڑ کے ٹھیڈے کھاندا اے عمراں دے، جیہڑا وی چڑھدا اے ڈھاک شریکاں دی، جیہڑا وی چڑھدا اے ڈھاک شریکاں دی۔ پریتم کمبوج، آواز کٹ کے آ رہی ہے۔ اچھا جناب، آواز کٹ کٹ کے آ رہی ہے تے ہو سکدا ہے میرا نیٹ ورک صحیح وی ہووے تے تہاڈا مطلب کوئی نیٹ ورک ایشو بن رہیا ہووے۔ جیہڑے باقی دوست ہو میرے نال براڈ تے، آواز واقعی کٹ کٹ کے آ رہی ہے کہ صرف پریتم نوں کٹ کٹ کے آ رہی ہے، ایہہ ضرور تسی لکھ کے سینڈ کرنا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ آواز واقعی کٹ کٹ کے آ رہی ہے کہ صرف پریتم نوں کٹ کٹ کے آ رہی ہے جناب، ایہہ ضرور تسی دس دیو، مہربانی تہاڈی جناب۔ شوکت بھٹی صاحب، جیو جیو جیو، تسی وی جیو۔ فیض عطاری صاحب، ضرور دس دینا کہ آواز کٹ کٹ کے آ رہی ہے کہ آواز سموتھ آ رہی ہے۔ ایہہ ضرور دس دینا تاکہ اگے گل بات نوں لے کے جایا جاوے۔ میں تہاڈے میسج دا انتظار کر رہیا۔ پریتم کمبوج، نیٹ تاں میری طرف تاں مطلب نیٹ صحیح چل رہیا، ہو سکدا تہاڈے کول۔ آواز ٹھیک آ رہی ہے بھائی جان، ویڈیو وی ٹھیک آ رہی ہے۔ شوکت بھٹی صاحب اومان توں سانوں آکھدے پئے نیں آواز ٹھیک آ رہی ہے، ایہدا مطلب فیر تہاڈا نیٹ اپنا تھوڑا جیہا سلو چل رہیا، ایہدی وجہ توں اوہ میرے تے نہ پا دیو مڑ کے۔ ایہہ جناب بالکل ٹھیک ہے۔ اچھا جناب، ایہہ تسی اپنے نیٹ دا فیر ویکھو۔ پریتم کمبوج صاحب، آواز آکھدے پئے نیں شوکت بھٹی وی تے اپنا فیاض عطاری صاحب وی آکھدے پئے نیں بھئی آواز ٹھیک آ رہی۔ بھائی جان، میرا کمنٹ چھوڑ دیا۔ تہاڈا کمنٹ میں بالکل نہیں چھڈاں گا۔ آواز ٹھیک آ رہی ہے، آواز کٹ نہیں رہی۔ کمال نا، تہاڈا کمنٹ اک مس ہو گیا جناب۔ میں چھڈدا نہیں کمنٹ کوئی وی۔ تسی میرے نال کیویں آکھدے نیں بھئی ڈو ڈگا دے اتلے نوں بجائی آ۔ بندے ہی تن نیں، تہانوں تناں دے کمنٹ چھڈنے نیں تے گل گئی فیر آ۔ اب ٹھیک ہے جی۔ پریتم کمبوج، بے حد شکریہ تہاڈا جی، اللہ کیتا تے ٹھیک ہو گئی۔ کمنٹ تہاڈے میں شامل ضرور کرساں جی۔ کمنٹ کوئی اگر مس ہو جاوے، کٹ جاوے تے اوہ اک علیحدہ بات ہے، باقی جیہڑے تہاڈے کمنٹ آن گے اوہ ضرور اسی شامل کردے چلاں گے۔ اور ایویں تھارے تھارے لبھدا پھردا ساں، میرا چور تے میرے اپنے اندر سی۔ اور تہاڈے نال اک ہور گل بات وی کرنی ہے جناب، سود دے حوالے نال، رشوت دے حوالے نال، ایہدے تے ضرور تسی غور کرنا۔ اک بندے نوں نا 1 لکھ روپے دی ضرورت پیش آ گئی۔ اوہ اپنے اک دوست کول گیا کہ یار، مینوں 1 لکھ روپیہ دے دے، مینوں کوئی کم ہے ایہدے نال، مطلب میرا بڑا ضروری کم ہے، اگر مینوں 2 دناں چ لکھ روپیہ نہ ملیا تے ہو سکدا ہے کہ جناب میں پھس جاواں تے لما کم میرا نکل آوے۔ اس بیلی آکھیا، میں تینوں لکھ روپیہ تے ضرور دینا، لیکن توں مینوں سال بعد واپس کرنا ہے۔ ایہدے نال میں تیرے کولوں 12,000 روپیہ، مطلب ہر مہینے دا 1000 روپیہ میں تیرے کول اضافی لینا، مطلب 12,000 تیرے کول سال دا لواں گا تے فیر میں تینوں 1 لکھ روپیہ دے دینا۔ اوہ بندہ بڑا ڈر گیا۔ اس آکھیا، یار، ایہہ تاں سدھا سدھا سود بن گیا۔ اور سود اللہ تے اللہ دے حبیب دے نال کھلی جنگ ہے، ایہہ تے میں نہیں لیندا، ایہہ تے سود بن گیا۔" اوہ اک مولانا صاحب کول چلا گیا۔ مولوی صاحب نوں ساری روداد سنائی کہ اس اس طریقے جناب میرے کولوں لکھ روپے دی مینوں ضرورت ہے، کسے دوست کولوں منگیا تے اوہ کہہ رہیا کہ 12,000 روپے تسی اگر اضافی دیو گے تے میں تہانوں لکھ دینا واں، کی ایہہ سود تاں نہیں بن گیا؟ اس آکھیا، "جی، ایہہ تاں سود بن گیا۔" انہاں آکھیا، "جی قاری صاحب، تسی فیر دسو مینوں کی کرنا چاہیدا؟ میں پرسوں تیکر پیسے اگر بنا کے نہیں دے سکیا تے جناب مینوں بڑا خسارے چلا جاواں گا۔" قاری صاحب آکھیا، "میں تہاڈی مدد کر دینا۔" انہاں آکھیا، "جی، ایہہ تاں ہور چنگی گل ہے۔" انہاں آکھیا، "اک میرے کول موٹر سائیکل کھلوتی جیہڑی کہ 1 لکھ روپے دی میں تہانوں دیواں گا اور سال بعد تسی مینوں لکھ روپے دے دیا جے۔" انہاں آکھیا، "ٹھیک ہے۔" اوہ موٹر سائیکل لے کے گھر چلا گیا۔ اوہ جتھوں ریٹ لواوے، اوہدا 60,000 لگے تے 70,000 لگے، 80 وی نہ لگے۔ ٹھیک ہے جناب، تن اک دن توں بعد قاری صاحب خود آئے، اوہنوں پچھن لگے، "موٹر سائیکل وک گئی؟" انہاں آکھیا، "نہیں وکی۔" انہاں آکھیا، "کوئی میرا دوست اوہ لینا چاہندا تے اوہنوں دے دیو۔" "کتنے دی جی؟" اس آکھیا، "80,000 دی، اوہ رکھ لے گا۔" اوہنوں ضرورت ہی پیسیاں دی، اس 80 دی ہی دے دتی۔ قاری صاحب ہوری 80,000 دی موٹر سائیکل لے تے گھر پہنچ گئے فیر دوبارہ۔ ہن جناب اس بندے نے قاری صاحب دا لکھ روپیہ دینا، کیونکہ انہیں موٹر سائیکل لکھ دی لئی آہی، قاری نے واپس اوہدے کول 80,000 دی لئی۔ اور جیہدے کول لکھ لینا چاہ رہیا تے جیہڑا آکھدا پیا بھئی 12,000 اضافی لواں گا، اودوں ایہنوں خسارہ زیادہ ہو گیا کہ ایہدے اوہنوں زیادہ خسارہ ہو گیا؟ مطلب ایہدے اوہنوں 20,000 بھرنا پیا اضافی، اوہدے اوہنوں 12,000 بھرنا پوندا سی۔ ہن تسی دوواں چ دسو بھئی سود کیہڑا ہے؟ ایہہ جناب تہاڈے اگے میں گل رکھ دتی، تہانوں گل دی امید ہے کہ سمجھ آ گئی ہونی۔ سود ایہناں دوواں چ کیہڑا سود بندا ہے؟ اس تے جناب ضرور اپنے کامنٹ کر کے اپنی رائے دا اظہار کرنا، کامنٹ باکس حاضر ہے۔ تہانوں گل دی امید ہے کہ سمجھ آ گئی ہونی۔ اور کسے دی مجبوری توں فائدہ اٹھانا، راشی بھاویں مکے وچوں ہو آوے، مینوں تاں اوہ جیب تراش ہی لگدا ہے، کیونکہ جیہڑا رشوت خور بندہ یا رشوت دیون والا، دوویں ہی گناہگار نیں۔ اوہ بھاویں مڑ مکے، دونوں ہی۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں بھئی فیر دوویں ہی اوہ جناب سود خور ہن، مولوی وی تے دوسرا وی۔ اوہدے اوہنوں 12,000 منگ لیا تے مولوی نے اوہدے کول 20,000 دی مطلب لا لئی، لیکن اوہ چیز دے کے۔ اور رشوت خور جیہڑے نیں، اللہ پاک ایہناں توں وی بچاوے، سود خوراں توں وی اللہ بچاوے۔ سب توں وڈا اگر اسلام دے وچ کوئی زیادہ گناہ ویکھیا جاندا تے اوہ سود خور یا راشی نوں ویکھیا جاندا ہے، جیہڑی کہ رشوت بڑے ہس کے اسی لوگ لے لینے آں یا دے لینے آں۔ اور جیہڑا راشی اوہ بھاویں مڑ مکے چ ہو جاوے، ہو آوے، مینوں تاں اوہ جیب تراش ہی لگدا ہے۔ تہانوں کیویں لگدا ہے، تسی وی ضرور دس دینا۔ اپنا کم کڈھاون، کیونکہ مولوی نے بھی اس آدمی کی مجبوری کا فائدہ اٹھا لیا۔ بالکل ٹھیک آکھدے پئے۔ مولوی نے وی فائدہ اٹھا لیا تے اس بندے نے وی فائدہ اٹھا لیا۔ اور لوکاں اتے توقع رکھ کے بیٹھا رہیا، کدی اللہ والے نظر کر لیندا نا کہ ہو سکدا ہے کہ اللہ کریم کوئی ہور سبب بنا دیوے تے میں سود توں بچ جاواں، تے شاید اللہ بنا دیندا۔ بھانجا، رشوت دینے والا، لینے والا دونوں جہنمی ہے۔ بالکل جی شوکت بھٹی صاحب، تسی ٹھیک فرما رہے ہو، رشوت دیون والا تے رشوت لون والا، ایہہ دوویں ہی جہنمی ہے۔ بھائی جان، میرا کامنٹ فیر چھوڑ دیا جی۔ تہاڈا کامنٹ میں نہیں چھوڑیا شوکت بھٹی صاحب، کیہڑا تہاڈا کامنٹ چھوڑ دتا؟ وچ دو کامنٹ مس ہوئے نیں، اوہ پتہ نہیں کیندے نیں۔ اور تسی ایہہ کامنٹ میرے لئی بھیجیا ہے کہ بھائی جان، رشوت دینے والا تے رشوت لون والا دوویں جہنمی نیں۔ شوکت بھٹی صاحب نے ایہہ فرمایا جناب، رشوت دیون والا، اور ایہہ گل سچی ہے کہ دوویں جہنمی نیں۔ لوگ رشوت کو اوپر کی کمائی کا نام دیتے ہیں، تو غلط کردے نیں۔ ہن رشوت دا، ہن کھوتے دا ناں، کتے دا ناں بکرا رکھ لیا جاوے تے اوہ بکرا تے نہیں نا بن جاندا۔ جیب وچ حرام دی کمائی ہووے تے حق حلال، حلال دا گوشت لبھدا پھردا ہووے، حلال جانور دا، گل بندی جڑدی تے نہیں نا۔ ایہنوں اوپرلی کمائی آکھن یا جو وی آکھن۔ کم ٹو بیک 10 منٹ۔ ٹھیک ہے جی پریتم کمبوج صاحب، جیسے مرضی آؤ۔ اچھا جناب، میں گل کر رہیا سی رشوت دے حوالے دے نال، رشوت لینا تے رشوت دینا، ایہہ دوویں جناب جہنمیاں دیاں ایہہ علامتاں نیں، نشانیاں نیں۔ اور نکے جیہے فائدے واسطے تسی اگر دوزخ ہی خرید رہے ہو تے جناب تسی خسارے وچ ہو۔ اچھا، گل ہے ساری اپنی اپنی نظراں دی۔ امیری دے دل دا سہارا محمد علی بھائی۔ گڈی چڑھیا، گھوڑی چڑھیا۔ ہائے، امبڑی دے دل دا سہارا، محمد علی بھائی گھوڑی چڑھیا۔ اچھا، لوگ رشوت کو، اچھا جناب، تسی اس ٹاپک تے گل تھوڑی جہی کرو نا اپنا، شوکت بھٹی صاحب۔ گل اے ساری اپنی اپنی نظراں دی، مینوں تے نسلی بدمعاش ہی لگدا اے۔ راشی بھاویں مکے وچوں ہو آوے، مینوں تاں اوہ جیب تراش ہی لگدا اے۔ رشوت دیون والا تے لون والا، ایہہ بھاویں مکے چوں ہوئے آون، مڑ جیب تراش ہی ہن نا جی۔ کیوں جی؟ چوری دا مرغا پکڑ کے تے کی خیال اے، تکبیر پڑھ کے حلال کیتا جا سکدا اے؟ اسے طریقے دی کوئی گلاں نیں، عجیب جیہیاں کہانیاں سانوں سنن نوں ملدیاں نیں۔ کھاوے کلا تے پکڑیوے ٹلا۔ ایویں گل، ٹھیک گل کردے پئے او۔ جیہڑا راشی مرد اے نا، جیہڑے اپنے بچیاں نوں رشوت دے پیسے کھوا رہیا اے۔ بھائی جان، پاکستان میں کدھر بھی چلے جائیں، رشوت کے علاوہ کام نہیں ہوتا۔ تے چھڈ دیو اس کام نوں، جیہڑا کم رشوت توں بغیر نہیں ہوندا۔ جیہڑا اللہ نال دشمنی کر کے تے جناب جیہڑا کم کرنا اے نا، تے میں سمجھنا کہ اس کم وچ ہی برکت کوئی نہیں۔ جیہڑی اللہ دے نال دشمنی کر کے تسی جیہڑا کم کرنا چاہ رہے او، اس کم وچ برکت کوئی نہیں۔ ایتھے لوک نکی نکی گل تے بچیاں توں شروع کر دیندے نیں، ساڈیاں ہڈیاں چ رائج ہو چکا اے بچیاں نوں رشوت تے لاون دا طریقہ کار۔ ایہہ فلاں چیز دکان توں توں لے آ، اگر لے آویں گا تاں 10 روپے تینوں دے دیاں گے۔ ایتھوں کم شروع ہو جاندا اے۔ فیر اوہ وڈا ہو کے اوہنوں عادت پے چکی ہوندی کہ اگر میرے کول کم کرانا تاں اتنے پیسے مینوں دینے پین گے، ورنہ میں تہاڈا کم نہیں کراں گا۔ ایہنوں ہی تے رشوت آہندے نیں۔ ہور رشوت دے سر چ کوئی سنگ لگے ہوندے نیں؟ راشی دے سر سنگ نہیں ہوندے، ایتھوں ہی شروع ہوندا اے کم۔ اور سانوں چاہیدا اے کہ جناب بچیاں نوں شروع توں پیار، محبت، لاڈ، اگر اوہناں نوں کوئی انعام کنعام کرنا، نذرانہ دینا، تے ہور وی رستے بڑے نیں۔ بھائی جان، جو باپ بیٹے کو، شوکت بھٹی صاحب اترے نیں وچ میدان دے اپنی خوبصورت سوچ لے کے تے اپنے جناب خیالات لے کے، اور اپنے جناب ساڈے نال اوہ خیالات سانجھے کرنا چاہ رہے نیں۔ فرما رہے نیں، بھائی جان، جو باپ بیٹے کو کہتا ہے نا کہ کیا پڑھ جائیں، آپ کو پیسے دیں گے، ہم نوکری لگوائیں گے، وہ نوکری لینا بھی حرام ہے، کیونکہ وہ دوسرے کسی کا حق ہوتا ہے، تو پیسے دے کر سیٹ پکڑ لینا وہ اچھا نہیں ہے۔ گڈ، ایہو گل اے میں تھوڑی دیر پہلے کیتی جناب۔ بچپن توں گھروں ہی گٹی پوندی اے بچیاں نوں رشوت دی۔ جو بھائی جان پیسے دے کے نوکریاں لگوا ہوا ہے نا، وہ کسے حلال کمائے گا؟ اس نے تو ویسے ہی کھانا ہے نا، جتنے اسے پیسے دے کے آیا نوکری کے لیے، اس نے کمانے تو ہیں، کمانے بھی وہیں سے۔ بالکل جی، تسی ٹھیک آکھدے پئے شوکت بھٹی صاحب، ویری گڈ آنسر۔ پاکستان میں لوگ یہ نہیں سمجھتے کہ یہ حرام ہے، بس ان کو اپنے کام کے ساتھ غرض ہوتی ہے، کام نکل جائے، بس نکل جائے، بھاویں دوزخ دا بالن۔ او بھائی، اگاں کوئی اگاں پئیاں نیں؟ اوہ دوزخ چ کوئی اگ اے؟ دوزخ چ کوئی اگ نہیں اے۔ ایتھوں اگ اساں لے کے جانی، ایتھوں اگ بنا کے۔ اگ اے رشوت ویرو، اگ اے۔ رشوت اگ اے، سود اگ اے۔ ایہہ جیہڑا اسی کھاون نوں بچپن توں ہی بچیاں نوں لا دینے آں، فلاں کم کریں گا تے تینوں ایہہ رشوت دے طور تے آہ تینوں دے دیاں گے، اوہ رشوت ہی ہوندی اے۔ اس واسطے جناب خود وی بچو۔ اس مثبت گل میری یوٹیوب فیملی تک پہنچاون دا مقصد صرف ایہہ آ کہ ہو سکدا اے کہ کوئی میری اس کملی گل اتے عمل کر لوے تے میرا راہ نجات، میری وی آخرت سوہنی ہو جاوے اور کوئی اس تے اپنی دھونس جماون دا کوئی جناب نہیں آ، میں بھئی کوئی تہاڈے نال ایہہ کر رہیا۔ باقی راشی جیہڑا بندہ اے نا جی، راشی جیب تراشی، اوہنوں سوچ لینا چاہیدا اے کہ ہو سکدا اے کہ برکت ختم ہو جاوے، میں جیہڑا کم کر رہیا۔ سیانی بات اے جی۔ فیاض عطاری صاحب، تسی میری گل دے نال ایگری کر رہے او، تہاڈا بے پناہ شکریہ، ویری نائس۔ پریتم کمبوج صاحب، تہاڈا وی بے حد شکریہ، تسی میری گل دے نال ایگری۔ کسے دی مجبوری نوں نہیں خریدنا چاہیدا۔ جیہڑا بندہ کسے دی مجبوریاں خریدن لگ پوندا اے، فیر خدا تاں ویکھدا پیا نا، فیر خدا اوہنوں مجبوریاں چ پا دیندا اے۔ اک منٹ جی، اک منٹ، کمنٹ وی آ رہیا، اوہ کی آکھدے نیں؟ میں اوہ فیر ویکھنا جی، براڈ چل رہی فی الحال۔ اچھا جناب، پریتم کمبوج صاحب، بے حد شکریہ۔ مجبوری دا کسے دا فائدہ نہیں اٹھانا چاہیدا۔ جیہڑے بندے مجبوریاں توں فائدہ اٹھیندے نیں، اگر تہاڈی زندگی چ کدی آ جاون، اور تہانوں لگ جاوے کہ بندہ مجبوری توں فائدہ اٹھائے گا، اوہدے کول بہت دور چلے جانا، بہت دور چلے جانا۔ اوہ بندہ خود تے بالن اگ دے وچ، اوہ نرک وچ جائے گا ہی جائے گا، نال تہانوں وی لے جائے گا، تہاڈی اوہ سورگ نوں وی نرک بنا دیوے گا، پکی بات۔ بھائی جان، آج یہ کچھ چل رہا ہے پاکستان میں، پوری دنیا میں یہ کچھ چل رہا ہے۔ ایہہ کچھ اس واسطے تے رائج کیتا گیا جناب، جیہڑیاں غیر مرئی قوتاں نیں، جیہڑے شیطانی ایجنڈے نیں، اوہ اس تے کم کر رہے نیں کہ تاکہ مسلماناں دا ایمان کمزور کیتا جاوے۔ اور مسلماناں توں علاوہ وی ہٹ کے ایہہ ہر قوم دے وچ میرا خیال ہے ایہہ جیہڑا سود ہے تے رشوت ہے، ایہنوں حرام ہی منیا جاندا ہے ہر قوم دے وچ، میرا خیال ہے۔ ہاں، انگریز لوگ، کچھ بینک ہے نیں جیہڑے سود تے پیسے وغیرہ دیندے نیں۔ بھائی جان، پاکستان میں جو صحیح کام بھی ہے نا، وہ بھی پیسوں کے علاوہ نہیں ہو رہا۔ شوکت بھٹی آکھدے پئے نیں۔ بالکل جی، تہاڈی گل نال میں تائید کردا۔ حضرت ابو انیس بابا برکت علی لدھیانوی رحمۃ اللہ علیہ کول وزیر اعظم نواز شریف صاحب نے اک ٹرک آٹے دا بھیجیا سی رمضان المبارک وچ کہ ایہہ جناب لنگر وچ پا لوو۔ اور بابا جی نے انہاں نال گل بات کیتی کہ تسی ایہہ ہر مہینے بھیجو گے یا کہ بس ایسے مہینے؟ انہیں آکھیا جی ایسے مہینے۔ انہیں آکھیا جتھوں اگے 11 مہینے اللہ دے رہیا نا، اتھوں ہی دیوے گا، ٹرک تسی اپنا واپس لے جاؤ۔ جناب، اللہ وی تے ہے نا، خدا وی تے ہے، خدا کنوں سانوں اگر بھکھا مرن دیندا ہے؟ پاکستان میں بھائی جان جو ایئرپورٹ کے اوپر کسٹم والے ہیں نا، وہی نہیں چھوڑتے، وہ جانے کا ٹائم مانگ لیتے ہیں۔ اچھا، ایک ڈبہ مٹھائی کا ہی دے دیں۔ میرا کمنٹ اوپر چلا گیا۔ تہاڈا کمنٹ جی اتے نہیں میں جان دیندا، کمنٹ میں لیاواں گا وچ میدان دے کھچ کے۔ نہیں، تہاڈا کمنٹ مس ہو گیا جی، اتے والا کمنٹ جیہڑا تسی کیتا اوہ مس ہو چکا ہے، دوبارہ کر سکدے ہو۔ ہر جگہ میں، شوکت بھٹی صاحب فرما رہے نیں، ہر جگہ میں بھائی جان کوئی پولیس والا وہ مانگ رہا ہے، کوئی ٹریفک والا وہ مانگ رہا ہے، کوئی کسی آفس میں ہے وہ مانگ رہا ہے، ایئرپورٹ کے اوپر جائیں وہ مانگ لیتے ہیں۔ بس پورا نظام اسی پہ چل رہا ہے۔ شوکت بھٹی، سود خور تے رشوت خور دے متعلق جیہڑی وعید آئی ہے نا، اللہ پاک نے فرمایا کہ اللہ دے نال کھلی دشمنی ہے۔ چھڈ کیوں نہیں دیندے یار ایہہ کم؟ اسی اپنی آواز بلند کر رہے ہاں، ہو سکدا کوئی ساڈی آواز دے نال لبیک کہہ دے۔ مسلمان کا خدا ہے، ایمان کمزور ہو گیا ہے، اس لیے ہی سود میں پھنسے ہوئے ہیں۔ فیاض عطاری صاحب، تسی بالکل ٹھیک آکھدے پئے ہو، لیکن جیہڑا بندہ سود خور ہے نا، سود خور واسطے بہت بڑا مطلب سزا اللہ نے تجویز کر رکھی اور بہت بڑا دنیا دے اتے ذلیل ہو جاندا ہے۔ اسی وقت پورا پاکستان سود پہ چل رہا ہے۔ خیر سے جی، ایہدے چ خیر منگن والی تے گل کوئی نہیں۔ تے تسی فیر برکتاں ویکھ لو، پاکستان اک سونے دی چڑیا ہا اور سود خور دی سانوں دلدل وچ دھکیل دتا گیا اور ہر بندہ۔ ہماری حکومتوں نے پاکستان کا سود پہ رکھ دیا ہے، پاکستان کو سود پہ رکھ دیا۔ سود اللہ کریم نال کھلی جنگ ہے۔ زکوٰۃ آئی اور حضرت عمر پاک دے دور وچ اتنی زکوٰۃ دتی گئی آہی کہ زکوٰۃ لون والا کوئی نہیں لبھدا۔ تے اوہ جا کے جیہڑا مال ہوندا، اوہ بیت المال وچ فیر جمع کریندے ہن لوگ۔ اوہ نظام کتھے؟ نظام محمدی کرو رائج۔ تسی ویکھ لینا، کوئی بندہ رات نوں بھکھا نہیں سوے گا۔ اور رات جیہڑی ہے نا، اج وی رات دعاواں منگدی، یا اللہ عمر جیہا کوئی حکمران بھیج نا، رات نوں جیہڑا گلیاں دا گشت کرے اور گلیاں دے وچ پھرے۔ ہر دیش میں ایہہ رشوت ہے جی، ہر دیش وچ پیندا رشوت ہے۔ پریتم کمبوج آکھدے پئے نیں بھئی ہر دیش وچ رشوت ہے، لیکن رشوت جیہڑی ہے نا، کوئی اچھی چیز تے نہیں نا۔ پریتم کمبوج، جیہڑی رشوت ہے، رشوت ایمان دا سودا ہی ہے نا سدھا سدھا۔ جناب، اگر بھائی جان ایک عالمی کہہ دے نا تاکہ اسلامی نظام چلائیں گے، تو پیچھے سے ہزار جو ہمارے علماء کرام ہیں نا، اٹھ کے کھڑے ہو جائیں گے اور فتویٰ دینا شروع کر دیں گے۔ اصل تے وچ شوکت بھٹی صاحب، جتنے سارے گھٹالے ایہہ ہوئے نیں نا جی، مولوی دی طرفوں ہوئے نیں جتنے گھٹالے، اتنے کسے وی نقصان نہیں پہنچایا۔ ساڈی اسلام دی ساکھ نوں کسے وی اتنا نقصان نہیں پہنچایا جتنا مولوی نے ہی پہنچایا ہے۔ ویسے تاں بذریعہ تاں اوہ لگدا ہے کہ چوکیدار ہے جناب، ایہہ پہرے دار ہے، پہرا دے رہیا ہے ساڈے دین دے اتے، حالانکہ سب توں وڈا ڈاکو وی اوہ ہوندا ہے۔ پریتم کمبوج ساڈے لئی کافی ساریاں یوٹیوباں بھیجی بیٹھے نیں۔ اللہ تعالیٰ نے پاکستان میں ہر نعمت دی ہے، ہر حکومت نے ہر نعمت چھین لی پاکستان سے۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں۔ ایہہ جناب حکومتاں دا کوئی قصور نہیں، ایہہ عوام دا قصور ہے، کیونکہ جس طریقے دی عوام، اس طریقے دے حکمران۔ جناب، اگر اک بندہ رستے وچ کنڈے رکھ رہیا تے اوہدے مقابلے وچ دوسرا وی کنڈے ہی آ کے رکھے گا نا، تے اک دن اوہ رستہ ٹرن they قابل نہیں رہے گا، اس تے فیر کنڈے ہی کنڈے ہون گے۔ یار، اک بندہ کنڈے رکھ رہیا رستے تے، دوسرا صاف کر دیوے، تے میں سمجھنا کہ ہو سکدا ہے کہ رستہ چلدا رہوے۔ اگر ہر بندہ کنڈے رکھن تے آ گیا نا۔ اج صبح صبح، کل شام دی گل پیا کرنا، مسجد وچ اسی پہنچے آں نا مغرب دی اذان ویلے، تے تھوڑے آدمی آن۔ پہلے بڑے بڑے آن، ہن تھوڑے گھٹدے جاندے نیں، گھٹدے جاندے نیں۔ ایہہ تے جناب اللہ پاک نال وی، اللہ پاک نوں سجدہ کردے نیں تے اوہ وی اس امید نال کردے نیں کہ اللہ ایہہ کچھ دیویں گا تاں اسی سجدہ کردے آں۔ اللہ تعالیٰ نے پاکستان میں ہر نعمت دی ہے، پر حکومت نے ہر نعمت چھین لی ہے۔ ایہہ جناب فیاض عطاری صاحب آکھدے پئے۔ سجدہ وی خدا نوں کرنا ہووے نا، تے دل وچ ایہہ خیال رکھ کے جانے آں کہ یا اللہ، فلانا کم میرا ہو جائے گا، فلاں نوکری مینوں مل جائے گی، تے میں تیری بارگاہ سجدے کراں گا۔ بھائی جان، ہمارے جو علماء کرام ہیں نا، ان کو چاہیے کہ حکومت کے ساتھ بات کریں کہ اسلامی نظام چلائیں، یہ نظام اچھا نہیں ہے۔ شوکت بھٹی صاحب، اک گودام دے وچ نا بڑے سارے چوہے رہندے آن۔ فیر جیہڑا گودام دا مالک آ نا، اوہدے دل چ خیال گیا کہ کی کریے، چوہیاں نوں کیویں ہٹایا جاوے۔ اوہنے فیصلہ کیتا کہ اسی بلی لے کے آؤنے آں۔ یوٹیوب سے آپ کو واچ ٹائم کی آکھدے ہو؟ بھگت دے گا۔ اچھا جی، پریتم کمبوج، بے حد شکریہ۔ اچھا جناب، گل بات کردے بس، گودام وچ بڑے چوہے رہندے ہن، مالک نے فیصلہ کیتا کہ بلی لے آؤنے آں۔ جدوں ایہہ گل چوہیاں دے کاناں تے گئی نا، تے چوہے اٹھ کے نچن لگ پئے۔ انہاں نے اک دوجے نال مشورہ شروع کر دتا بھئی کی کریے، بلی آ رہی ہے۔ ہک وچوں وڈا چوہا بولیا، اس آکھیا، ٹینشن نہ لوو، میں ہاں نا، جتنے چر میں جینا، میں بلی تے تہانوں بھلا نیڑے آون دینا یا بلی تہانوں کوئی نقصان پہنچا سکدی؟ لیکن تسی میری گل تے عمل کرنا ہے۔ چوہیاں آکھیا، ٹھیک ہے جی، اسی تیری گل تے عمل کرنے آں، سانوں تے جان دی امان اگر ملے تے عمل کرن واسطے اسی تیار ہاں۔ وڈے چوہے جناب کرسی تے بہہ کے، لت اتے لت رکھ کے، واسکٹ ووسکٹ پا کے تے ہکا گل کیتی۔ اس آکھیا، جی انج کرو، بلی دے گل ٹلی بنھ دیو۔ جدوں اپنی طرف آئے گی نا، ٹلی کھڑکے گی تاں اپنی آپو آدی اسی بیلاں نوں وڑ جاواں گے۔ نچن لگ پئے، گاون لگ پئے، جھمراں مارن لگ پئے۔ وچوں ہک چوہا ہور بولیا، اس آکھیا، لے بھئی ٹلی بنھن کیہڑا جائے گا؟ لو جی، ہن اگر تسی آپ سمجھدار ہو بھئی جیہڑا ٹلی بنھن جائے گا، اوہ تاں ماریا جائے گا۔ اسے طریقے شوکت بھٹی صاحب، آواز اٹھاون واسطے ایہہ سوکھی زبان وچ کہہ دینا کہ جناب اس تے آواز اٹھا لو، ایہہ کر لو۔ آواز اٹھائی سی لوگاں نے، لیکن اوہدی سنید نہیں ہوئی، کیونکہ اگر ہک بندہ مثبت پہلو تے کھلوتا تے اوہدے نال 10 بندے منفی پہلو تے کھلوتے ہوئے ہن۔ انج ہویا ہے۔ ساڈے اس پاکستان نوں کوئی اچھا حکمران جدوں وی ملن لگدا ہے، یا اوہنوں سزا ہو جاندی ہے، یا اوہنوں صفحہ ہستی توں مٹا دتا جاندا ہے۔ جناب، بلی کے گلے میں گھنٹی باندھے کون؟ بالکل جی، بلی دے گلے چ گھنٹی کون بنھ سکدا ہے؟ اس واسطے میرے پیارے دوستو، بالکل درست کہا آپ نے۔ میں تے اپنے نا حصے دا چراغ لا رہیا واں، اور تہاڈے جیہڑے تسی دوست میرے نال ہو، تہاڈے کول اکھوا رہیا کہ کل نوں اللہ دی بارگاہ دے وچ چلو اسی اتنا آکھن جوگے، یا اللہ، اسی گل کرن جوگے آسے تے اوہ اساں ضرور کیتی۔ ساڈے کول اتنی ہمت نہیں ہے کہ پورے دا پورا نظام اسی الٹ پلٹ کر سکیے، لیکن گل کرنا ساڈے اختیار وچ آ، اوہ تے اسی ضرور کیتی۔ بھائی جان، فیاض عطاری صاحب نے تو آپ کی مثال پہلے ہی بتا دی۔ بالکل جی، اسے طریقے جی، انہاں نے صحیح، سمجھدار بندے نیں اور سمجھدار بندیاں نوں گل شروع ہون توں پہلے پتہ چل جاندا ہے۔ ہمارے حکمران اور بلیاں ہیں۔ بالکل جی، اسی اوہ چوہے ہاں۔ بالکل ایویں گل ہے، ایویں گل ہے جی۔ شوکت بھٹی صاحب، بالکل اسی ایہہ گل بات کرن دا ساڈا مقصد ایہہ ہے صرف اور صرف کہ یا اللہ، جدوں وی کوئی اس طریقے دی گل آئی اور اللہ پاک نے پچھ لیا کہ تسی اودوں کیوں گل کیتی، تے اسی دساں گے، یا اللہ، اسی گل کرن جوگے آسے، ساڈی اتنی ہمت نہیں آئی کہ اسی نظام نوں بدل سکیے، لیکن گل اسی کرن جوگے آسے تے گل اسی ضرور کیتی ہے۔ اس واسطے راشی رشوت خور تے سود خور نال مکمل بائیکاٹ ہونا چاہیدا ہے۔ اگر تسی اپنے حصے دا کوئی نہ کوئی چراغ بالنا چاہندے ہو، اتنا تاں کر سکدے ہو نا۔ اوہ بھکھے دا تن کجنا، ساریاں بھکھیاں دا تن کجنا تہاڈی ذمہ داری نہیں، لیکن اک دا تن کجنا تہاڈی ذمہ داری ہے۔ پوری دنیا دے بھکھیاں نوں کھانا کھوانا تہاڈی ذمہ داری نہیں ہے، لیکن اک نوں پیٹ بھر کے کھانا کھوانا تہاڈی ذمہ داری ہے۔ پوری دنیا دے ننگیاں نوں کپڑے پوانا تہاڈی ذمہ داری نہیں ہے، لیکن اک نوں پوانا ایہہ تہاڈی ذمہ داری ہے۔ ایہنوں ہی تے انسانیت آکھدے نیں۔ انسان دے وچوں اگر انسانیت ختم ہو جاوے تے باقی انسان جانور توں بدتر ہو جاندا ہے۔ ایہنوں انسانیت آکھدے نیں۔ اک بھائی بھکھا بیٹھا ہے اور اوہنوں پچھ لویوے بھئی توں بھکھا ہے تے پیسے تینوں دئیے، تے اوہ کہہ دیوے نا کہ یار دے دیو کوئی 2000، تے اوہدے نال مطالبہ ہو رہیا ہوندا بھئی میں دو دے رہیا تے میں تن واپس لینا ای۔ ایہی تے رشوت ہے، ہور رشوت کیہنوں سمجھ بیٹھے ہو؟ ہاں جی، ایہی تے رشوت ہے۔ میرا فلاں کم ہو جائے گا نا، اینے پیسے تینوں دے دیاں گا، ایہی تے رشوت ہے۔ بہرحال، اللہ کریم سانوں رشوت توں تے سود جیہی اس بیماری توں اللہ پاک سانوں بچاوے، اور اللہ کریم کدی وی مسلمان نوں اپنے سوا کسے دا محتاج نہ کرے۔ میری دعا ہے۔ دوستو، سجدہ، اللہ سجدے دی توفیق کھوہ لیندا ہے۔ راشی دا بہت برا انجام ہے، سود خور دا بہت برا انجام ہے۔ اگر گھر دے وچ 10 لوگ ہے نیں تے وچوں اک رشوت نال کم چلا رہیا تے باقی نو نوں تے چاہیدا ہے کہ اوہنوں منع کرن، یار توں ایہہ کم نہ کر، ایہہ رشوت توں اک لویں گا، ساڈے ساریاں دا بیڑا غرق ہو جائے گا، انج نہ کر۔ اگر اوہ سود لے رہیا تے اک بندہ تے روک سکدا ہے نا، 10 بندے، گھر دے 10 جی نیں۔ بھائی جان، جس دن دل میں اللہ کا خوف پیدا ہو جائے گا نا، اسی دن سب کچھ سیدھا ہو جائے گا۔ بس اس قوم میں اللہ کا خوف خدا ختم ہو گیا ہے۔ بالکل جناب، آج کی ٹاپک ویری نائس ہے جی۔ بالکل جی، تسی اس ٹاپک نوں سراہ رہے ہو اپنا پریتم کمبوج صاحب۔ ایہہ ساڈے جناب ہر بندے دی ضرورت ہے، اپنے حصے دا چراغ بالنا، اپنے حق واسطے کھڑا ہو جانا۔ ظالم اوہ نہیں ہے کہ جیہڑا ظلم کر رہیا ہے، ظالم اوہ ہے جیہڑا ظلم سہہ رہیا ہے۔ راشی اوہ نہیں جیہڑا تہاڈے کول طلب کر رہیا ہے، راشی اوہ ہے جیہڑا دے رہیا ہے۔ سود خور اوہ نہیں ہے جیہڑا کہ تہاڈے کول سود دے کہہ کے تہانوں جناب ایہہ کر رہیا ہے۔ سود خور اوہ ہے کہ جیہڑا سود اوہنوں کہہ رہیا کہ اتنے پیسے دے دیاں گا۔ اس واسطے مجبوریاں نہ خریدو۔ ہم تو مانگنے والے کو بھی پیسے کے بدلے پہلے دعا کا کہتے ہیں۔ ہائے، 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 گڈ، کیا بات ہے جناب تہاڈی اس مثال دی۔ جی فیاض عطاری صاحب، ہم تو مانگنے والے کو بھی پیسے کے بدلے پہلے دعا کا کہتے ہیں۔ اگر مانگنے والے کی دعا کو خدا پہ یقین ہوتا تو وہ لوگوں کے سامنے ہاتھ کیوں پھیلاتا؟ ایہہ اگلے دن میں گل کیتی ہے، لیکن اس گل تے حافظ نے بڑا احتجاج کیتا۔ بالکل درست کہا آپ نے۔ اوہنے احتجاج کیتا، اک مانگت آ گیا تے میں اوہنوں کہیا سی کہ اک کتے کول پچھیا کسے بزرگ نے بھئی توں فقیراں تے کیوں بھونکنا ہے؟ اس کتے نے دسیا سی کہ میں فقیراں تے اس پر بھونکنا کہ خدا نوں چھڈ کے لوکاں کول منگ رہے ہوندے نیں۔ اس واسطے تے جناب پیارے دوستو، راشی، سود خور، رشوت، ایہہ بہت بڑا جرم ہے، 70 زنا جتنا ایہہ جرم ہے۔ اس توں نا بالکل جی بچ کے رہنا چاہیدا۔ اور قبرستان دے وچ مسکرانا، ایہہ بڑا وڈا جرم ہے۔ علماء کرام دی محفل وچ بہہ کے اپنی زبان تے کنٹرول نہ کرنا، ایہہ بڑے جرم نیں۔ باقی رشوت کوئی ضروری نہیں ہے کہ زیادہ پیسے دیون دا ناں رشوت، کسے نوں لالچ دیون دا ناں وی رشوت ہی ہے۔ اور اللہ کریم لالچیاں توں وی بچاوے، رشوت خوراں توں بچاوے، سود خوراں توں بچاوے۔ اور ہر سانوں اس گناہ توں، گناہ ہوندا ہے انسان کولوں، انسان گناہ دا پتلا ہے۔ انسان کول گناہ نہ ہووے تے انسان نوں، اللہ پاک انسان نوں بنایا ہی گناہ وچوں ہے۔ ہمارے نبی نے مانگنے سے منع فرمایا ہے۔ جی، اسی جدوں دیون جوگے نہیں نا اسی رہندے، ادوں لوک منگن لگ پوندے نیں۔ کچھ سفید پوش لوک نیں، ایس عید تے وی ہون گے، اوہ منگنا نہیں چاہندے، لیکن تن کجنا چاہندے نیں۔ اوہ منگنا نہیں چاہندے، کھانا چاہندے نیں۔ لیکن اسی اتنے بے حس ہو گئے ہاں، سانوں آوانڈھ گوانڈھ نظر ہی نہیں آوندا بھئی اوہ سفید پوش لوک ہے کیہڑے نیں، جنہاں نوں ضرورت تاں ہے، لیکن اوہ منگنا نہیں چاہندے۔ اوہ خوددار نیں، منگنا نہیں چاہندے۔ اک بزرگ کول پچھیا گیا کہ توں بابا بھکھا رہنا ایں توں شام نوں؟ اوہ آکھدا، پتر، میں تاں اک گل سوچی ہوئی کہ مل گیا ٹائم نال تے روزی ہے، جے نہ ملیا تے فیر روزہ پکا ہے ساڈا۔ جناب، 12-12 مہینے دے روزے کئیاں نے رکھے ہوئے نیں اپنی سفید پوشی دی پاروں۔ اوہناں لوکاں دی طرف توجہ کرو نا، اوہ لوک ساڈی حصہ نیں، اوہناں نوں منگن تے مجبور کون کردے آں؟ اسی کردے آں۔ جدوں ساڈے اللہ نے اک گندم دا دانہ بنایا ہے نا، اوہدے وچ اک لکیر کھچ دتی۔ تے دس دتا، بندیا، ایہہ تیرے واسطے نہیں ہے، ایہہ جیہڑی لکیر ہے، ایہدا جیہڑا ہک حصہ ہے، تیرے بھائی دا ہے۔ لیکن اسی سارا ہی کھا جانے ہاں۔ بھین دے حق کھا جانے ہاں، بھیناں دے حق، بھراواں دے حق کھا جانے ہاں، بیوی بچیاں دے حق کھا جانے ہاں۔ تے اللہ پیا آکھدا بھئی دانے دے وچ وی تہاڈے گوانڈی دا حصہ۔ اس واسطے جناب راشی تے سود خور، ایہدے نال اج توں ہی تسی بھلا کر کے ویکھو نا۔ آج کل علمائے کرام ہیں نا کون سے، کچھ سمجھ نہیں آئی، کیونکہ ہر گروہ اپنے علمائے کرام کو سچا کہتا ہے۔ ایہو تو خرابی بنی۔ بھائی جان، پاکستان میں رشوت جو ہے نا، حلال سمجھ کے کھا رہے ہیں۔ ایہو تو سب توں وڈا گناہ ہے۔ جیہڑا گناہ نوں گناہ نہیں سمجھدا، اوہ پھس جاندا ہے۔ گناہ کرنا انسان دی فطرت وچ شامل ہے، لیکن اس تے کھڑا ہو جانا، گناہ کر کے اس تے آکڑ جانا، ایہہ شیطان دی خصلت ہے۔ گناہ ہو جاندے نیں، گناہ کر کے بندہ اللہ دے کول معافی منگے، یا اللہ غلطی ہو گئی، گناہ ہو گئی، مینوں تو بنایا ہی غلطی ہے۔ میں نے پوچھا خدا سے کہ میری غلطی ہے کیا، تو جواب ملا کہ تیری تو پوری زندگی ہی ہے گناہ۔ انسان گناہ ہو جاندا ہے۔ بابے آدم نے وی آکھیا سی کہ میں اپنے نفس تے ظلم کیتا، یا اللہ مینوں معاف کر دے۔ بابے آدم جیہڑا ساڈا باپ ہے، انساناں دا پیو ہے جیہڑا، اس واسطے جناب گناہ ہو جاندا ہے، گناہ کر کے اس تے آکڑ جانا بہت بڑا عذاب ہے۔ اور رشوت خاص کر بہت بڑا عذاب ہے، سود خاص کر بہت بڑا گناہ ہے۔ اس توں اللہ پاک تہانوں وی محفوظ رکھے، اس توں مینوں وی محفوظ رکھے۔ رشوت دا جیہڑا سبق ہے، جیہڑیاں ماواں یا جیہڑے باپ بچیاں نوں ہنے لاؤں پڑھا رہے نیں، انہاں واسطے گزارش ہے کہ اپنے بچیاں نوں لالچ وچ نہ پاؤ۔ انہاں نوں ایہہ لالچ نہ دیو کہ ساڈا فلاں کم کر کے آؤ گے تے جناب تہانوں اتنے پیسے مل جان گے یا تہانوں اسی ایہہ چیز عنایت کر دیاں گے۔ تحفہ ہور چیز ہے، اوہ رشوت نہیں ہے۔ تحفہ ہور چیز ہے۔ بیوی نے کھانا اچھا بنا دتا ہے نا، اوہنوں انعام دے طور تے 10 روپے دے دینا رشوت نہیں ہے، اک تحفہ ہے، تاکہ بیوی دا دل خوش ہو جاوے اور بیوی دوبارہ جیہڑا کھانا بنا کے لیاوے، خوبصورت تے بہت بہترین بنا کے لیاوے۔ اگر بچہ کوئی اچھا کم کر گیا ہے تو اوہنوں آکھے، بچہ تیرا انعام ہے، اوہنوں دسو بھئی ایہہ انعام ہے۔ اوہدا دل راضی ہو جائے گا کہ ایہہ میں اچھا کم کراں گا تے مینوں انعام ملے گا۔ لیکن جدوں اسی ایہہ کہنے آں نا، بچے دی مرضی نہیں ہوندی اوہ کم کرن نوں، تے اوہنوں کہہ دینے آں کہ ایہہ کم کر لیا، اتنے پیسے تینوں اسی دے دیاں گے، تے سمجھ لو کہ تسی اوہنوں خود ہی گھروں تربیت کر رہے ہو رشوت دی۔ ہر بندہ خود عالم بنا ہوا ہے۔ فیاض عطاری صاحب، تسی شاید مینوں گل کر رہے ہو۔ عالم دی گل نہیں، کوئی ان پڑھ بندہ ہے، کوئی جاہل ہے، جتنا ان پڑھ ہے، اوہدے سامنے دو گلاں رکھ دیوے جے، اک نیکی، اک برائی، اوہدا دل آکھے گا کہ ایہہ نیکی ہے تے ایہہ برائی ہے۔ اوہدا دل اندروں بول جاوے گا۔ نیکی تے برائی وچ علماء کرام دی ضرورت ہی نہیں پیش آندی۔ نیکی تے برائی بندے دا دل دس دیندا کہ ایہہ برائی ہے۔ جیہڑی شے پاک علی نے فرمایا، اگر تساں ویکھنا ہووے نا کہ اگلا بندہ تہاڈے حق وچ موافق ہے یا کہ نہیں ہے، تے ویکھ لو جیہڑی شے اوہ اپنے واسطے پسند کردا ہے، گویا کیا اوہ تہاڈے واسطے وی اوہ شے پسند کر رہیا ہے؟ اگر جیہڑی شے اوہ اپنے واسطے پسند کردا ہے تے تہاڈے واسطے وی اوہ شے پسند کردا ہے نا، اوہ بہترین بندہ ہے، اوہنوں کدی نہیں کھونا۔ بہت اچھا آدمی ہے جیہڑا اپنے واسطے جیہڑی شے پسند کرے تے اوہ شے دوسرے بھائی واسطے پسند کرے۔ جیہڑی شے خود نوں اچھی نہ لگے، اوہ دوسریاں نوں وی اچھی نہیں لگدی ہوندی، اوہ دوسریاں واسطے نہیں کرنی چاہیدی۔ اس طریقے دا کوئی وی ماحول کریئیٹ نہیں کرنا چاہیدا۔ براڈ اتے نہیں جا رہی، خیال ٹی وی یوٹیوب چینل جیہڑا ہے، اوہدے اتے ویڈیو وی اپلوڈ کرنی ہے اور پھر بھی گناہ چل رہا ہے۔ ہاں جی، گناہ تاں چل رہیا ہے جی، گناہ جیہڑا نا، گناہ گناہ ہی ہے۔ آدم توں لے کے آخری انسان تک گناہ ہوندے آنے نیں، لیکن توبہ دے رستے وی تاں کھلے نیں نا۔ اسی توبہ وی تاں کر سکنے آں، کوئی چند دن توبہ کر کے اس تے رکیے تاں سہی۔ اک بندہ سی نا، اوہ گناہ کردا تے نال ہی توبہ کر لیندا، گناہ کردا، توبہ کر لیندا۔ اک دن نا حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کہ توں گناہ کیتا سی تے توبہ کیتی ہے، لیکن تیری اللہ نے توبہ قبول نہیں کیتی۔ بھئی روز گناہ کردا، روز توبہ کر لیندا۔ اچھا جی، اوہنوں جی اللہ دی طرفوں، ویٹ پلیز۔ جی بالکل جی، تسی تشریف لے آؤ، 10 منٹ تک آنا ہے یا نہیں آنا، تہاڈی اپنی مرضی۔ بہرحال میں اپنا ٹائم پورا کرنا ہے۔ اچھا جناب، فیر اوہ اللہ دی بارگاہ چ گیا، گڑگڑایا، رویا، آہندا، یا اللہ، بس تیری رحمت بڑی وسیع ہے، کہ میرے گناہ زیادہ تاں نہیں ودھ گئے، جیہدے سامنے تہاڈی رحمت ہی نکی پے گئی، نعوذ باللہ۔ اللہ نے فرمایا، توں میری رحمت دی گل کیتی، تینوں میں معاف کیتا۔ توبہ کرو نا، توبہ ہی نہیں کرو گے تے فیر جناب اللہ کول کس دی امید رکھ کے بیٹھے ہو؟ اک اللہ نال کھلی جنگ، فیر اوہدے کول بخشش دی امیداں۔ کمال کردا اے انسان، کیا بات۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ اور دن دوگنا، ساڈے کول 9 منٹ ٹائم، 1 گھنٹے دی براڈ آہی اور 9 منٹ توں بعد ایہنوں میں کلوز کر دینا، کیونکہ ساڈے کول بجلی وی کوئی نہیں تے موبائل دی بیٹری the we issue ہوندا اے۔ اور خیال ٹی وی یوٹیوب چینل واسطے میں ویڈیو کریئیٹ کرنی۔ سارے دوستاں نوں گزارش ہے کہ خیال ٹی وی نوں ضرور وزٹ کر لینا۔ اس تے اک ولاگ اپلوڈ کیتا ہے، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ جتنے کہ احباب میرے نال براڈ تے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تہانوں اج the topic کیسا لگا، ضرور گل بات دس دینا۔ بھائی جان، یہ ہم کیا کہہ سکتے ہیں لوگوں کو؟ شوکت بھٹی صاحب، تسی اپنے حصے دی گل کر دیو، باقی اللہ جانے تے اللہ دا کم جانے۔ نہیں، نہیں، آپ کی بات نہیں کی۔ جیسے ہم کسی کو کہیں کہ رشوت غلط کام ہے تو آگے سے کہے گا کہ تمہیں زیادہ پتہ ہے، تم زیادہ ہمیں نہ بتاؤ۔ نہیں جی نہیں، تسی اپنا حق ادا کر دیو۔ جیہڑا تہاڈے ذمے کم لگا ہویا نا، اوہ تسی اپنا کم تے کرو نا۔ اگر اوہ نہیں، حضرت امام حسین علیہ السلام پاک آپ فرمائندے نیں کہ مینوں اتنا غصہ، اتنا درد، اتنا تکلیف مینوں یزیدیاں کول نہیں ہوئی جتنی انہاں علماء کرام کول ہوئی، جیہڑے ادوں خاموش کھلوتے ہن، جاندے وی ہن کہ حسین حق تے ہے، لیکن نہ بول سکے، انہاں تے زیادہ تکلیف ہوئی۔ بھائی جان، سب کو پتہ ہے حرام اور حلال کا، لیکن پیچھے ہٹنے کو تیار نہیں ہے۔ شوکت بھٹی صاحب، کوئی تیار ہووے نہ ہووے، اسی اپنے حصے دا کم کر چلے آں۔ اسی اپنی جیہڑی فیلنگ آہی، یا جیہڑی کوئی گل بات آہی، اوہ اسی اک اس پلیٹ فارم تے رکھ دتی جنوں بعد وچ لوگاں نے وزٹ کرنا ہے۔ جناب، ہر بندے نے اپنے واسطے دوزخ دا سامان، جنت دا سامان اتھوں اکٹھا کر کے لے جانا۔ اور اسی تے چاہنے آں کہ جناب ساڈی گل اتے کوئی اک بندہ وی عمل کر کے اگر صحیح راہِ راست تے آ جاندا ہے تے جناب ساڈے واسطے بہت بڑا انعام ہوئے گا، کیونکہ اوہدے نیکیاں دے وچوں ساڈا وی کچھ حصہ آئے گا۔ باقی جیہڑے جاہل لوگ نیں، جاہلیت دے جیہڑے پلندے نیں، اوہ جناب اس رشوت نوں، ایہنوں اوہ مٹھائی جناب چاہ پانی آکھدے نیں، چاہ پانی۔ ایہہ چاہ پانی نے سانوں لے کے ڈب جانا۔ چاہ پانی۔ بالکل جناب، رشوت توں بچ کے میرے پیارے دوستو، جیڈا وڈا گناہ، اگر تسی چاہندے ہو کہ اللہ پاک ساڈے کاروبار برکت فرمائے، تسی کسے کول کم جا رہے ہو تو تہاڈے کول رشوت طلب کر لیندا ہے، تو اس کم نوں چھڈ دیویا جے، ویکھ لینا پہلے نالوں بہتر کرے گا۔ جدوں بندہ سارے در بند ہو جاندے نیں تے فیر اللہ دی طرف بندہ رجوع کردا ہے کہ یا اللہ، میرے سارے رستے بند نیں، ہن توں ہی ہے مینوں اس مصیبت چوں کڈھ سکدا۔ تے فیر اللہ کریم اس بندے واسطے بڑے آسان رستے کھول دیندا ہے۔ بھائی جان، کوفہ والے لوگوں کو پتہ تھا کہ امام حسین راہِ حق پر ہیں، پھر بھی انہوں نے ساتھ نہیں دیا۔ شوکت بھٹی صاحب، بالکل جی، ایہو گل میں کر رہیا ساں، جیہڑی گل تہاڈی زبان چوں نکل آئی کہ کوفیاں نوں پتہ ہا نا سارا، کوفیاں تے خط گھل کے بلوایا سی نا امام حسین نوں، انہاں نوں سارا علم آ کہ جناب امام پاک راہِ حق تے نیں، لیکن کیوں نہ ساتھ دے سکے؟ اج وی جناب گناہگار ٹھہرے۔ بھائی جان، پاکستان میں رشوت کا نام چینج کر کے چاہ پانی رکھ دتا گیا۔ بالکل جناب، چاہ پانی نام ایہدا رکھیا گیا۔ اور اللہ کریم ایہو جہی چاہ پانی توں سانوں اللہ بچاوے، ساڈی اولاد نوں بچاوے، ساڈے بزرگاں نوں بچاوے اور کسے دے حلق دے اندر چاہ پانی نہ جاوے۔ ایہہ چاہ پانی۔ براڈ دا ویلا 6 منٹ ساڈے کول، اور 6 منٹ دے اندر تہاڈے کول اجازت لینی ہے۔ سارے دوستاں دا، شوکت بھٹی صاحب، میں تہاڈا بڑا شکر گزار ہاں۔ بڑی مثبت گلاں تے بڑیاں سلجھی ہوئیاں گلاں۔ اللہ پاک نے تہانوں اس تھوڑی عمر وچ تہانوں اللہ نے، اللہ جس تے بڑا وڈا راضی ہووے نا، اوہنوں دین دی سوجھ بوجھ دیندا ہے، اوہدے اخلاق پیدا کر دیندا ہے، اب اوہدے لہجے وچ خلق آ جاندا ہے۔ نام اخلاق رکھ لیندے نیں تے جناب بدتمیزی دا بازار گرم رکھے ہوندے نیں، فیر اوہ نام وی اخلاق نہیں رکھنا چاہیدا۔ اس واسطے نا جناب اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ماشاءاللہ جی۔ جناب مجاہد علی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے فیر لوٹ کے آ گئے، تہانوں اسی welcome back آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے اور چنگا لگا۔ گل بات ساڈی چل رہی ہے رشوت دے حوالے نال تے سود خوری دے حوالے نال کہ سود خور تے رشوت، ایہہ جناب جیہڑی رائج ہے، ایہدے بارے سانوں کی کرنا چاہیدا، کس طریقے بچیا جا سکدا ہے، اس تے ساڈی گل بات ہو رہی ہے۔ آخر دے وچ دو چار شعر نیں میرے کول، اور تسی شعر سماعت کرو گے تے لطف اندوز ہو جاؤ گے۔ دو چار شعر نیں، اوہ وی سنو، تے اس توں بعد میری براڈ دا ویلا وی ختم ہو جانا ہے۔ اور میرا دل کردا ہے کہ میں براڈ نوں 2 گھنٹے مشتمل رکھاں، لیکن بجلی نہ ہوون دی وجہ توں موبائل دی جیہڑی بیٹریاں نیں، ایہہ وی کوئی جناب زیادہ کاڈھ نہیں کڈھ رہیاں۔ اور شیر دوست، کیا بات ہے جی، کیا بات ہے۔ بھائی جان شوکت بھٹی صاحب، تہاڈی کیا بات ہے، تہاڈی سماعتاں دی کیا بات ہے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تسی سدا سلامت رہو۔ بھائی جان، بجلی کو کیا پرابلم ہے؟ بجلی نوں شوکت بھٹی صاحب پرابلم ایہہ ہے کہ بجلی ساڈی کافی، لو جی، بجلی آ گئی۔ شوکت بھٹی صاحب، کیا بات ہے جناب جی، نوں یاد کریے، ویکھو بلب بل پیا جی، بجلی آ گئی۔ ہن ای بجلی آئی ہے۔ تے میں جناب خیال ٹی وی یوٹیوب چینل، اس توں علاوہ جیہڑا اپنا دوسرا چینل، اوہدے واسطے میں جناب ویڈیو اجے بنا کے اپلوڈ کرنی۔ اج the topic Shaukat بھٹی صاحب تسی دسو، خیال ٹی وی واسطے کیہڑی ویڈیو اسی بنا کے اس تے اپلوڈ کریے؟ ضرور دسو، ضرور دسو ٹاپک جناب کہ خیال ٹی وی واسطے کیہڑا ٹاپک اسی تجویز کریے۔ اور ہن کوئی چارہ کر نی مائیں، کھاون آوے گھر نی مائیں، اندر ڈیرا لا بیٹھا اے کوئی انوکھا ڈر نی مائیں۔ اور اتواری ایہہ جیہڑا دل نوں ایہو روگ سی پر نی مائیں۔ اور سکھ دا ساہ نہیں آون دیندا، ویلا جادوگر نی مائیں۔ سکھ دا ساہ نہیں۔ بھائی جان، جس ٹاپک کے اوپر ہم لوگ بات کر رہے تھے نا، اسی ٹاپک کے اوپر ویڈیو بنا دیں۔ جناب، میں اس ٹاپک تے، اس پنجابی وسیب دی یا خیال ٹی وی دی؟ خیال ٹی وی اپنا اک انفارمیٹنگ ویڈیو ہے، اس تے ٹوٹکے ہوندے نیں، اس تے جادو کی ہویا، جادو دا علاج کیویں، ایہو جیہی اس تے ویڈیو ہوندیاں نیں۔ اور میں اس تے کوشش کردا جی ایہہ میں ویڈیو نوں اوتھے کور کراں، ورنہ خیال ٹی وی تے اگر نہ ہو سکی تے پنجابی وسیب واسطے میں ویڈیو اپلوڈ کر دیاں گا۔ جیسے ہم ابھی جو بات کر رہے ہیں نا، بعد میں براڈ دیکھنے والے کہیں گے، لو جی، یہ سب مولوی بنے ہوئے ہیں۔ مولوی دی گل نہیں ہے، مولوی دی ذمہ داری نہیں ہے۔ کی آکھدے ہو، باپ مر گیا، اوہنوں غسل دینا مولوی دی ذمہ داری ہے؟ یار، کتنی افسوس والی گل ہے۔ باپ مریا ہے، میرا باپ مریا ہے، مولوی دی ذمہ داری نہیں؟ مینوں کم از کم اتنا تاں پتہ ہونا چاہیدا کہ باپ نوں غسل کیویں دینا ہے۔ مینوں اتنا پتہ تاں ہونا چاہیدا ہے کہ اگر جے تے سانوں گھر دے وچ کوئی مسئلہ مسائل ہو گیا تے مولوی نہیں، مینوں اتنا پتہ تاں ہونا چاہیدا بھئی میں جنازہ پڑھا سکنا کہ نہیں۔ کس شے دے اسی مسلمان ہیں ویسے، تسی دسو نا مینوں۔ ایہہ مولوی دی ذمہ داری نہیں ہے، ایہہ جناب گھر دے ہر فرد دی ذمہ داری ہے۔ سانوں اتنا تاں پتہ ہونا چاہیدا ہے نا کہ کی اسی کھان دا، مولوی صرف نہیں کھاندا، اسی وی تاں کھانے آں نا۔ اس آکھیا بھئی دہی کھان نوں باندری تے ڈانگاں جھلن نوں رچھ۔ انج نہیں ہوندا ہوندا۔ ہر بندہ اندر اتنی پرسنالٹی، اتنی گنجائش ہووے کہ اوہ اپنے کم خود ہی کر سکے۔ ایہہ مولویاں دی ذمہ داری نہیں۔ جتنا نقصان مولویاں نے پہنچایا نا ایہہ ساکھ نوں، ساڈے دین نوں، اتنا میں سمجھنا، جیکر دین علم وچ ہوندا، سر نیزے کیوں چڑھدے ہو؟ 18,000 جو عالم آہے، اگے حسین توں مردے ہو۔ جے کجھ کردے ملاحظہ سید دا، خیمے تمبو کیوں سڑدے ہو؟ جیکر مندے بیعت رسولی، پانی کیوں بند کردے ہو؟ جیکر مندے بیعت رسولی، پانی کیوں بند کردے ہو؟ ایہہ جناب ساریاں دا مسئلہ مشترکہ ہے بھائی جان، مشترکہ مسئلہ ہے۔ اور شعر سنو تسی تے غور کرو کہ ہن کوئی چارہ کر نی مائیں، کھاون آوے گھر نی مائیں، اندر ڈیرا لا بیٹھا ہے کوئی انوکھا ڈر نی مائیں۔ اتواری جیہڑا دل نوں ایہو روگ سی پر نی مائیں، اور سکھ دا ساہ نہیں آون دیندا، ویلا جادوگر نی مائیں۔ کی آکھدے پئے فیاض عطاری صاحب؟ اب یہی حال ہے ہم لوگوں کا کہ ہم نے ہر بات کے لیے مولوی رکھے ہوئے ہیں کہ اگر ماں یا باپ فوت ہو جائیں تو اولاد غسل نہیں دے سکتے، بیٹا باپ کا جنازہ نہیں پڑھا۔ کیوں جی نہیں پڑھا سکدا؟ وجہ، غسل کیوں نہیں دے سکدا؟ غسل وی دے سکدا ہے، جنازہ وی پڑھا۔ اتنی تاں ہونی چاہیدی نا بندے نوں جناب، اتنا تاں ہونا چاہیدا ہے۔ بہرحال میں شعر پیش کر کے اجازت لینا چاہ رہیا تہاڈے کولوں۔ ایہہ گھنٹہ اپنا پورا ہو چکا، دوبارہ میں فیر براڈ تے آواں گا انشاءاللہ تعالیٰ۔ ہن کوئی چارہ کر نی مائیں، کھاون آوے گھر نی مائیں، اندر ڈیرا لا بیٹھا ہے کوئی انوکھا ڈر نی مائیں۔ اتواری اے جیہڑا دل نوں، اتواری اے جیہڑا دل نوں ایہو روگ سی پر نی مائیں، اور سکھ دا ساہ نہیں آون دیندا، ویلا جادوگر نی مائیں۔ سکھ دا ساہ نہیں آون دیندا، ویلا جادوگر نی مائیں۔ اور نچن لگ پیا ویہڑے دا ویہڑا، نچن لگ پیا ویہڑے ویہڑے، گھونگھٹ لاہ کے شر نی مائیں۔ عزت اوسے دی اے ایتھے، جیہدے پلے زر نی مائیں۔ اور جیوندا بندہ اندرو اندری، گیا چروکا مر نی مائیں۔ جند نمانی کتن تائیں، جاسی دکھڑے جر نی مائیں۔ دیکھے نیں سفنے وچ کھلرے، چار چکوٹے پر نی مائیں۔ اور دلوں دعا ای دیندے مینوں، انج نہ ہوکے بھر نی مائیں۔ دلوں دعا ہی دے دے مینوں، انج نہ ہوکے بھر نی مائیں۔ تیرا بوہا چھڈ کے طالب، جاوے کیہڑے در نی مائیں۔ جناب، اسے گل بات دے نال، اسے شعر دے نال تہاڈے کول اجازت لے رہے ہاں اور اس امید دے نال کہ تسی دوبارہ جناب ساڈی براڈ تے آؤ گے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ خیال ٹی وی تے اک میں ویڈیو اپلوڈ کراں گا، ضرور وزٹ کرنا اور اپنی رائے دا اظہار وی کرنا۔ اللہ کریم آپ تہانوں سلامت رکھے۔ آپ کی براڈ کا نام کیا ہے؟ جناب، ساڈی براڈ دا نام، رات نوں جیہڑی رات 9 وجے اسی براڈ لے کے آؤنے آں نا جناب ماجد علی صاحب، اوہدا نام ہے جناب پنجابی ٹائم۔ اور اسی جیہڑی صبح براڈ لے کے آؤنے آں، اوہدا نام ہے صبح بخیر پاکستان۔ رمضان المبارک دی وجہ توں اسی کوئی ٹائمنگ چینج کر بیٹھے، لیکن ان شاء اللہ تعالیٰ اسی اپنی پوری ٹائمنگ تے آواں گے۔ اور جتنے کہ احباب سانوں ویکھدے نیں، سانوں سندے نیں، ساڈے نال پیار کردے نیں، انہاں لوکاں دا دی میں شکر گزار ہاں تہہ دل توں کہ اوہ جناب تشریف لے کے آ جاندے نیں، براڈ کس ٹائم وی بھاویں آوے۔ جناب، اوکے جی۔ خیال ٹی وی یوٹیوب چینل ہے، اس توں علاوہ اک چینل ہے، مونیٹائز چینل ہے، اس توں ارننگ ہو رہی لیکن نہ ہون دے برابر، کیونکہ اس تے ویوز دی بہت کمی ہے۔ اور ماجد علی صاحب، میں تہانوں وی دعوت دے رہیا کہ اگر ٹائم لگے تے ضرور تشریف لے آنا۔ خیال T V YouTube channel, KHYAL، Fayyaz عطاری صاحب تھلے نام لکھ کے بھیج دیندے نیں۔ اگر ٹائم لگے تے جناب ضرور وزٹ کر لینا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈا تے میرا اللہ بیلی، اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔